کچھ ویکھن تو بغیر کئیاں نے نبی دے معجزات ویکھ کے کلمہ پڑھیا، کئی پیغمبر دا حسن ویکھ کے کلمہ پڑھیا، لیکن صدیق ایسا شخص ہے جنہیں میرے پیغمبر علیہ السلام دی نہ معجزہ ویکھیا نہ تصدیق کیتی ہے، پیغمبر دی زبان نبوت جو نکلے ہے، ابو بکر نے کلمہ پڑھ لیا ہے۔ آقا نے فرمایا ابو بکر سب تو پہلے روئے زمین تے کلمہ تو پڑھیا ہے، قیامت تک جنہیں لوگ کلمہ پڑھن گے تینوں برابر دا ثواب ملدا رہے۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات، ماشاءاللہ۔ اور پھر ایسا ہی ایمان لے آندا ہے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پوری دنیا دا ایمان ایک پلڑے چ، ابو بکر دا ایمان دجے پلڑے چ، پوری دنیا دا ایمان مل کے ایمان صدیق دا مقابلہ نہیں کر سکتا۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ اٹھائیے صحیح بخاری، مولانا داؤد راز رحمت اللہ علیہ فضائل ابی بکر بنے، حاشیے جو حدیث لے کے آئے، حضرت ابو بکر صدیق دے باپ ابو قحافہ اجے اسلام قبول نہیں کیتا، ابو بکر نو پھڑ کے اپنے معبد خانے چ لے کہنے لگے پتر ایتھے بتاں نہیں، تو ذرا پوجا کر، عبادت کر، تے میں ذرا ڈنگراں دا چارہ لے کے، ہن بت سامنے پئے نے، ابو بکر آندے نے میں بھکھا واں مینوں روٹی تے کھواؤ، انہاں دے اگے بڑے کھانے پئے نے، میرے صدیق آندے نے الا تاکلون، سبحان اللہ، اور تسی کھاندے کیوں نہیں؟ تو وہ جواب نہیں دیندے، بول دے نہیں، آندے نے میرے کپڑے پھٹے نے کپڑے ہی دے دیو، پھر بھی نہیں بول دے۔ میرے صدیق نو غصہ آیا ہے، کسے دی تہن لا دیتی ہے، کسے دے بازو لا دیتے نے، کسے دیاں لتاں لا دیتیاں نے، اللہ اللہ اندیاں نو واڑا بتاں دا اجڑ گیا ہے۔ باپ بارو آندا آن کے آندا ابو بکرے کی نیر مارے آئی، میرے علاوہ دیاں لتاں باواں لا دتیاں نہیں، انہاں دی توہین کیتیا، بڑے غصے چائے، غصے چ لے جاندے نے گھر، ابو بکر دی ماں نو جا کے آندے نے اے ابو بکر دی والدہ ذرا غور کرنا، اتھے بتاں دی توہین کر کے آ گیا ہے، کسے دی لت کسے دی باں توڑ دیتی ہے، کسے دا سر لا دیتا ہے، تے ابو بکر دی ماں کی آندی ہے وے ابو قحافہ ہونی سمجھ جا، جیڑے اپنیاں توڑا بیٹھے نے انہاں ساڑیاں کی جوڑنیاں نہیں۔ نعرہ تکبیر، شان رب العالمین، شان صدیق اکبر، عظمت صحابہ، شان مصطفیٰ، حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب فرمایا جڑے اپنیاں توڑا بیٹھے نے وہ ساڑیاں کتھوں جوڑن دے۔ ابو بکر آندے نے اپنے ابو نو ابو جی میں انہاں نو ماریا ہے، ہن انہاں نو کہو مینوں مارن۔ اوے پترا بڑے بڑے مانس نے، اے کسے نو کچھ آندے ہی نہیں، تے جڑے الفاظ نے وہ کمال درجے دے نے۔ ابو قحافہ دی ماں کی آندیاں نے ام رومان، اللہ اللہ آندیاں نے وے ابو قحافہ اینو کچھ نہ کہیں، جدن ابو بکر نے پیدا ہونا سی منو آواز آئی سی اے ابو بکر دی ماں میں تیرے پتر دا نام عرشاں تے صدیق رکھ دیتا ہے تے فرشاں تے عتیق رکھ دیتا ہے۔ اللہم صدیق اوے صدیق انہوں کہیں دے میں جڑا کردار دا بھی سچا ہوئے، گفتار دا بھی سچا ہوئے، تے میں قربان جاواتی انہوں آندے میں جڑا جہنم کو لو آزاد ہوئے۔ حضرت علی کہیں دے نے لوگو صرف میں ہی صدیق نہیں آندہ، اوے ابو بکر نو فرشاں والے ہی صدیق نہیں آندے، بلکہ عرش معلا دے فرشتے بھی صدیق آندے نے۔ پھر صدیق دی گواہی اللہ نے عرشاں تو دیتی ہے۔ یہودیاں دا ادارہ ہے، ایک یہودیاں دا عالم کہہ رہا ہے مسلمانہ دا رب فقیر ہے، اسی غنی معاذ اللہ۔ میرے صدیق اگوں دی گزر دینے پہ اونا دے ادارے چوں اگوں دی ننگ دینے پہ میرے صدیق دے کان چ جدوں دی یہ گل پئی ہے، میرا ابو بکر نہ دلیر ہے،
یہودیاں دے مجمع نو چیردہ ہویا میرے پیغمبر دے کول یہودیاں دے عالم کو پہنچ جاندے نے تے جا کے آندے نے دس کی آنے آندہ جی مسلمانہ دا رب فقیر ہے تے اسی غنیاں میرے ابو بکر نے وٹ کے چپیڑے دے منہ تے مار دیتی تے یہودیاں دے خرمن چ اگ لگ جاندی ہے مقدمہ لے کے آمینہ دے لال دی عدالت چاہ جاندے نے آندے نے جی تسی انصاف کر دے ہو تھوڑے یار صدیق نے ساڑھے عالم نو چپیڑ ماری ہے اسی بدلہ لین واسطے آئے ہیں فرمایا گل کی ہے گل کوئی بھی نہیں یہودی مکر گئے اللہ اللہ زبان تو پھر گئے ابو بکر نو میرے پیغمبر نے بلایا ہے فرمایا ابو بکر کی گل ہے سونیا گل اصل چے ایوے اے آندے سن مسلمانہ دا رب فقیر ہے اسی غنیاں میرے ایمان نے جوش ماریا میرے کولو رب دی توہین برداشت نہ ہوئی تے میں دے منہ تے چنڈ مار دیتی ہے اللہ اللہ ہوندے نے جی ایسا ہے کیا ہی نہیں آقا فرما دے نے ابو بکر کوئی گواہ ہے ہی سونیا کلہی صدیق سی اور گواہی کوئی نہیں آقا فرماندے نے ابو بکر یا گواہ پیش کر یا قصاص لین واسطے تیار دین واسطے تیار ہو جا پھر تینوں چپیڑ کھانی پائے گی عرشاں دے رب نو جلال آ جاندہ ہے فرمایا اے جبریل جلدی جا اگر صدیق دا گواہ زمین تے نہیں عرش بری تے رب چو ہے میں کیا صدیق دے کرانے والے ہو تھوڑیاں عظمتاں کنیاں نے صدیق تیرے تے الزام لگ دا تے آسمان تو گوائیاں اما عائشہ تے الزام لگ دا پھر بھی میں تے کہیں نہ کسے تے الزام لگ دا او دی گوائی دودھ پیندہ بچہ دیندہ اللہ اکبر کبیرہ نبی یوسف تے الزام آیا دودھ پیندہ بچہ بولے ہے بی بی مریم تے الزام آیا دودھ پیندہ بچہ بولے ہے جرائج ولی تے الزام آیا دودھ پیندہ بچہ بولے ہے جدو میرے ابو بکر تے ماں عائشہ دیواری آئی عرشہ تو رب سچا بولے تے اللہ نے لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء لقد لام تقید قد تحقیق دے اے اوتھے ہی آوندا ہے جتھے گل بڑی اہم ہو کیا بات ہے گرامر بول دے لقد لقد من اللہ علی المؤمنین سبحان اللہ ماشاءاللہ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتی ویزکیم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ سبحان اللہ کہتے اللہ فرماتے ہیں لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ کہتے اللہ فرماتے ہیں لَقَدْ صدق اللہ رسولہ الرؤیا بالحق کہتے اللہ فرماتے ہیں لقد رضی اللہ عن المومنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم وانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا کہتے اللہ فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ کہتے ہیں لقد سمع اللہ
قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق۔ اللہ دے نے محبوبہ اسی اینا دی اس بکواس تے گل نو عرش برین تے سن لیا ہے سونے البتہ تحقیق تیرے رب نے سن لیا ہے جدو اے کہندے سن مسلمانہ دا رب فقیر ہے تے اسی گنیاں سونے اے گل لکھی نہیں سانک تو وہ انو قیامت تک قرآن چوی لکھ دیتا ہے اسی اپنا قرآن بنا کے تیرے قلب اطر تے نازل کر دیتا ہے تاکہ کوئی زبان صدیق دے خلاف بکواس کرے اے قرآن دی آیت پڑھ دے رہے آجے صدیق دی صداقت دے تذکرے کر دے رہے آجے کیا بات کیا بات کیا بات ماشاءاللہ میں قربان جاواں صدیق تے اوئے ایک یار ہوندہ موڑ دا ایک ہوندہ توڑ دا جبریل موڑ تک گیا صدیق توڑ تک گیا کیا بات ہے کیا بات واہ جی واہ جی ماشاءاللہ جبریل آیا اللہ دے نے جبریل میرے نبی نو لے کے آ اللہ میں تیرے نبی نو اپنے کندیاں تے اٹھا لا جبریل دا 600 پارے فرمایا جبریل تیر چینی ہمت تے جرت نہیں تو نبوت دا وزن کندیاں تے چک لے اے اگر ہمت تے جرت مل سکتی ہے عائشہ دے باپ صدیق نو مل سکتی ماشاءاللہ جی ماشاءاللہ شیخ صاحب وہ پھر شیر سنا دو کر صدیقی ماشاءاللہ عائشہ دے باپ سے ویکھو نا نبی دی سواری کون بنے ہیں ابو بکر میرا نبی جس ڈاچی تے سوار ہوئے وہ ڈاچی سواریاں نو کراس کر جائے وہ ڈاچی ساریاں سواریاں تو اگے ننگ جائے تے میرا نبی صدیق دے کندیاں تے سوار ہوئے صدیق عظمت دے لحاظ نہ سارے صحابہ نو کراس کر جائے اللہ نکتے ماشاءاللہ دیکھو نا جبریل نبی دے دروازے تے چل کے آیا ہے تے جدو ہجرت دا سفر شروع ہونا ہے محبوب صدیق تیرے گھر نہیں ہونا تو صدیق دے گھر جا سبحان اللہ کیا بات واہ جی واہ جی ساری کائنات میرے نبی دے دروازے تے آئے تے میرا نبی صدیق دے گھر چل کے جائے دروازہ کھڑکایا اندروں آواز آئی کون فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم آقا اندر تشریف لیا تے آقا جو داخل ہوئے تو میں ایک حدیث پڑھ رہا سا آقا فرماتے ہیں ابو بکر تھوڑا جب پڑھا ہو تیرے نہ کوئی خاص میں پردے دی گل کرنا چاہنا تے ابو بکر آندے نے محبوب جی میرے بچیاں چی بہ کے کر دے مر جان گے تیرا راز اور نہیں کرنے اللہ اکبر کیا جملے صدیق دا پورا کرانا نبی دا ہمراہ سبحان اللہ فرمایا ابو بکر تیرا نام لے کے رب نے کیا کہ ابو بکر نو نال لے جو مکہ چھڑ کے مدینے چلے جا بخاری دے الفاظ نے اسمانی یا رسول اللہ رسول میرا نام لے کے کیا فرمایا ہاں صدیق تیرا نام لے کے کیا تیرا نام لے کے کیا سما ابو بکر فبکا ابو بکرین ابو بکر رو پہ خوشی دے آنسو آ گئے ویکھ لے جبریل چلیا سدرۃ المنتہا تے ساتھ چھڑ گیا میرا صدیق چلیا بدر چنالے اوہ چنالے خندق چنالے حنین چنالے تبوک چنالے سفر چنالے حدر چنالے میں قربان جاواں جو قبر چوی نالے جدو قبراں پھٹن گیاں ادوں بھی نبی دے نال ہوئے گا اے حوض کوثر تے بھی نبی دے نال ہوئے گا تے جنت بھی نبی دے نال ہوئے گا کیونکہ جنت بھی نال ہے کیونکہ قرآن بھی نال ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معہو
اشداء علی الکفار رحماء بینہم، او لوگو معاہو تو مراد ابو بکر ہے، اشداء علی الکفار تو مراد میرا عمر ہے، رحماء بینہم تو مراد میرا عثمان ہے، تراہم رکان تو مراد میرا علی ہے۔ میں قربان جاوا محمد رسول اللہ دعوے نبی دے دعوے دے گواہ میرے ابو بکر و عمر نے۔ ہون آج لوگ نکھیڑنا چاہتے نبی علیہ السلام نو صدیق نو نکھیڑنا چاہتے ہیں، نبی پاک کو بڑا ٹیل لاندے نے، بڑا جو میں کیا وزیر عرشہ تے ہے نے دو، وزیر فرشہ تے ہے نے دو میں ہی نال نبی دے لائندے، تو پاوے پیٹ تے پاوے رو۔ المتفق والمفترق خطیب بغدادی دی کتاب ہے، فرمایا آقا فرما دینے انا و ابو بکر و عمر خلقنا من تربت واحدہ وفیہا ندفنو، اور دنیا دے لوگوں میں تے ابو بکر و عمر اسی کوئی مٹی جو پیدا ہوئے ہیں، ایک کوئی مٹی جو دفن ہوانگے، ایک کوئی مٹی دے وچوں اٹھائے جاوانگے۔ اور مٹی کتھوں لئی ہے؟ ما بین بیتی و منبری روزۃ من ریاض الجنہ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اللہ اکبر کبیرہ، اللہ نے میرے ابو بکر و عمر دی مٹی بھی جنت چو لئی ہے۔ میں قربان جاواج جنت چی ستے نے جنت چو اٹھن گے، اور جنت بھی ایسی ہے جدے تے روزانہ 70,000 فرشتہ اللہ دیاں رحمتاں لے کے نازل ہو رہے ہیں۔ کڈھا کیویں کڈے گا؟ جڑے نبی نو دی کشتی چ بہ گئے، قرآن کہندا او جنتی نے، اور جڑے نبی دے روضے چ سو گئے اور بول دے نہیں انہاں دے جنتی ہون دی شک کرنے۔